آله وأصحابه الأصفياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للذي ببكة مباركا وهدى للعالمين. فيه آيات بينات مقام إبراهيم. ما شاء الله. ومن دخله كان آمنا. وقال النبي صلى الله عليه وسلم: من استطاع أن يموت في المدينة فليمت بها، فإني أشفع لمن يموت بها. وقال النبي صلى الله عليه وسلم: ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة، أو كما قال النبي صلى الله عليه وسلم: آمنت بالله صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو سب حضرات. انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم میرے محترم و محتشم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، یہ سٹیج
سارے استاداں دے استاد زیغم اسلام ولی کامل استاد المناظرین حضرت العلامہ حضرت مولانا محمد عبد الستار صاحب توسوی رحمت اللہ علیہ دی سٹیج ہے اور سارے اسلاف دیا نشانیاں وچوں سارے بزرگ محترم جنہوں نے دن رات حضرت توسوی صاحب رحمت اللہ علیہ دے اکٹھے دور دراز علاقیاں دے اندر حضرت دا پیغام اپنے منظوم الفاظ دے نال ملک پاکستان دے اندر پیش کیتے جناب محمد نواز فردوسی صاحب دامت برکاتہم العالیہ وہ سارے درمیان تشریف فرما ہیں تو اس سٹیج تو ہمیشہ جیڑی آواز لگائی گئی ہے وہ آواز قرآن اور سنت دی آواز ہے اور وقت دے تقاضیاں دے نال الحمدللہ ساکو فخر اس بات دے کہ حضرت جڑا مشن شروع فرما کے گئے ہیں اس مشن دے صحیح وارث حضرت دے صاحبزادگان خصوصاً حضرت مولانا محمد عبد الغفار صاحب حضرت مولانا محمد عبد الجبار صاحب حضرت مولانا عبد اللطیف صاحب حضرت مولانا محمد عمر صاحب جناب مولانا حسنین صاحب الحمدللہ اے حضرت دے مشن کو گھن کے صرف ملک پاکستان دے اندر نہیں بلکہ ملک تو باہر بھی بن کے اے اللہ دی توحید دا غلغلہ سیدی عظمت تے رسالت دا غلغلہ صحابہ دی شان الحمدللہ چہار دانگ عالم دے اندر پھیلے دے پہن تو سبھی دعا کرے سو میں بھی دعا کرے نا کہ اللہ ساکو اسے مشن تے قائم رکھے اور حضرت توسوی صاحب رحمت اللہ علیہ دے دسائے ہوئے جڑے رستے ہن انہاں دے اتے چلن دی توفیق عطا فرمے دے ہوئے اسے مشن دے اتے موت دے دے نعرہ تکبیر حضرت علامہ توسوی صاحب علامہ توسوی صاحب علی کفایت اللہ صاحب عظمت قرآن چنانچہ آج دا یہ پروگرام یہ بھی جماعت تنظیم اہل سنت دا جڑا مشن ہے کہ عظمت اصحاب رسول عظمت قرآن اور دین دے جڑے مراکز ہیں
جتھوں اے اللہ دا قرآن تہاڈے سارے تک پہنچے، حضور دے صحابہ دا مقام تہاڈے سارے تک پہنچے، او مراکز جنہاں وچوں پہلا مرکز کعبہ بیت اللہ اور اس کے بعد دوسرا مرکز روضہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں دی عظمت، انہاں دا شان، انہاں دا مقام، کیونکہ اہل سنت دا جزو ایمان ہے، بلکہ عین ایمان ہے کہ ساری ہدایت دا منبع، ہدایت دا مرکز یا کعبہ بیت اللہ ہے یا روضہ رسول اللہ ہے۔ اج انہاں دی عظمت دے اتے، شان دے اتے چند ناہنجار لوگاں نے، نا عاقبت اندیش لوگاں نے، مادر و پدر آزاد لوگاں نے ون کے اتھاں ہڑبونگ مچائے، سیاسی اختلاف کا ہر کہیں کو حق حاصل ہے، اساں سیاست دی بات نہیں کرنی، اساں سیاسی لوگاں دے نال کہیں کو یہ نہیں آکھنا کہ کہنا کہنے نال واسطہ ہے، لیکن سارا واسطہ یا اللہ دے گھر نالے یا حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے در نالے۔ جیڑا بندہ کسے باشد کوئی بھی ہو سی، وہ مقام دی بے حرمتی کرے سی یا وہ مقامات دے متعلق اپنی زبان تو کوئی غلط جملہ بولے سی، تنظیم اہل سنت والجماعت، علماء اہل سنت والجماعت حضرت توسوی صاحب دے خدام انہاں کو دسے سن کہ ایسیاں زبانہ کو یا اساں گنگ کروے سو یا انشاءاللہ العزیز بدھی جو چھٹ دے سو۔ نعرہ تکبیر، عظمت کعبہ، عظمت مدینہ۔ میرے دوستوں، میرے بزرگوں، کعبہ بیت اللہ جے بارے دے اندر اللہ دا قرآن آتے کہ ان اول بیت ان بمانا پکی بات، ان بمانا محقق بات، ان بمانا پختہ بات۔ اللہ پاک نے اپنی زبان قدرت دے نال پکی کر کے گل کی تھی، اے لوگوں، اے لوگوں، اولا بیت، سب تو پہلا جیڑا گھر بنائے اللہ کے دا گھر، ایک مولوی دا گھر، پیر دا گھر، ایک ولی دا گھر، غوث دا گھر، قطب دا گھر، عبدال دا گھر، عباد دا گھر، کوئی تابی دا گھر، اے جناب وزیر اعلیٰ دا گھر، اے گورنر ہاؤس گورنر دا گھر، اے جناب والا وزیر اعظم دا گھر، اے صدر دا گھر۔ میرے دوستوں، میرے بزرگوں، تو سے والے ہو، ہر گھر دے اپنے اپنے آداب ہوندے، ہر گھر دے اپنے اپنے پروٹوکولز ہوندے، ہر گھر دی اپنی اپنی عظمت ہوندی ہے۔ صدر ہاؤس اوندا اپنا مقام ہے، وزیر اعظم ہاؤس اوندا اپنا مقام ہے، لیکن میرے دوستوں، میرے بزرگوں، اے ساری دنیا دے ہاؤسز، ساری دنیا دے گھر، انہاں کو میں قربان کراں اللہ دے گھر دے اتوں کہ ان دا مقابلہ
اون دا مقابلہ کائنات دا کوئی گھر کر بھی نہیں سکتا۔ میرے دوستو میرے بزرگوں، اے جناب امریکہ لیاں دا وائٹ ہاؤس ہے، ان دے جناب محافظ نظر آنے کون؟ اے پینٹاگون والے اس دے محافظ ہیں۔ اے جناب والا نیٹو ساری ان دی محافظ ہے۔ تے میرے دوستو میرے بزرگوں، اے بیت اللہ شریف جیڑا ہے نا، اے اللہ دا گھر ہے، ایدہ محافظ میرا اللہ آپ ہے۔ یہ کوئی اج دی نمی گل لیں گے، اج دی نمی گل لیں گے کہ بیت اللہ دے خلاف سازشاں ہومن لگیاں، یا بیت الرسول دے خلاف سازشاں ہومن لگیاں، یا وہ لوگ نعوذ باللہ انہ گھرہ دیا عظمت کو بے توقیر کرنا چاہنے لیں۔ میرے دوستو میرے بزرگوں، انہ کو لسانے ہو انہوں گھرن جنہ دا محافظ میرا اللہ ہے۔ اگر ابرا ہاتھی کھل کے آئے، ہاتھی کھل کے آئے جو میں کعبہ بیت اللہ دی بے توقیری کرا، کعبہ بیت اللہ دی بے حرمتی کرا، تو اس وقت جناب عبد المطلب میرے آقا دے دادا وہ موجود ہیں۔ ابرا نے آکے ڈیرا لائے، نوکرہ کو بھیجے چراغاں دے اندر اٹھ پہ چڑھ دے آنا، وہ اٹھ والا کے کھل گئے۔ نوکر آئین جناب عبد المطلب کو نشلے کہ جناب ایک بڑا ظالم بادشاہ جابر بادشاہ آیا کھڑے، اور انہیں سارے اٹھ والا کے دل حضرت عبد المطلب تیار ہو کے گئے، ابرا نال ملاقات کی دیئے۔ او اکھل لگا کون ہو کی میں آئے ہو؟ میں عبد المطلب ہوں، امیر ہوں مکہ مکرمہ دا، کی میں آئے ہو؟ میرے اٹھ والا گندے میں اٹھ گھننا آیا۔ اکھل لگا بندہ بہو بجائے، سوال بڑا چھوٹا کی تھی، میں تے کعبے تے اٹھے حملہ کرن واسطے آیا، اس دی بے توقیری واسطے آیا۔ اگر تو آکھیں گا شاید میں اپنے ارادے تو باز آونیا۔ جناب عبد المطلب نے فرمایا، او ابرا گل سن، ایک گھر جانے تے گھر والا جانے۔ میری جڑی شے ہے میں اوندا سوال کیتے نہیں۔ رہی بات تو سمجھتے ہیں کہ میں انہاں ہاتھیاں دی طاقت نال کعبہ بیت اللہ کو منہدم کر گھنساں، یا ان دی بے حرمتی کرے ساں، تے کو خبر ہی نہیں کہ ایک ایندہ کر رہے ہیں۔ میرے دوستوں میرے بزرگوں، اس بدبخت نے آکے اٹھ والا آلیو رات ہوئے جناب عبد المطلب حضرت اماں سیدہ آمنہ تے خاندان تے چند لوگاں کو نال لائے بیت اللہ دی اندر آئے، اور اس وقت میرے آقا امام الانبیاء سرتاج الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم حضرت سیدہ آمنہ دے بطن مبارک دے اندر ہن، اور حضرت عبد المطلب جناب سیدہ آمنہ کولو خرق عادت چیزاں سن دے رہے دیا کہ جناب پتھر سیدہ دے قدمہ دے تلے پوڑی پوڑی ہونن، جڑے پاسے وینین خوشبوہ دے ہلے آنن، اور کھودا پانی اٹھی کے اتا آوے دے پتھرہ بھی جو سلامیاں آنین۔ حضرت عبد المطلب کو انہا حوالہ جات نال معلوم ہا کہ آنگن والی شخصیت غیر معمولی شخصیت ہے۔ آپ بیت اللہ دے اندر آئیں، سیدہ آمنہ کو بلائے نے دعا دے ہتھ کھڑے کیتے نے، اللہ کو حضور دا واسطہ دے کے دعا کیتی نے۔
عرض کیتے نے اللہ جیڑا میرا کام ہے وہ میں کرے دا پیاں، رہی بات تیرے گھر دی میں اپنے حد الوسع جان دے سکتا، لیکن ان دی حفاظت تیرے ذمہ ہے۔ میرے دوستوں، میرے بزرگوں، اس مالک لم یزل نے، اس خالق کائنات نے ڈیوٹی لائی ایک پرندے دی جے کو ابابیل آہدن۔ علماء کو سن دے رہاں دے میں ابابیل چھوٹا جیاں پرندہ کنکر چاہ کے گھننا ہے۔ کیا چاہ کے گھننے؟ کنکر۔ آج امریکہ دے سائنسدان، یورپ دے سائنسدان انہیں کو دیر لے پوچھے سے آمیاں یہ دنیا دی تباہی دا سامان ایٹم بم تو سا پیدا بنائے، وہ دن اساں دی تھیوری وہ تو قرآن چکی دیئے وہ بھائی کیمیں وہ دن اساں جرلے قرآن دا مطالعہ کیتے تے سورہ فیل کو پڑھے، ان دے اندر تذکرہ آئے کہ وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ تَرْمِيهِمْ بِحِجَارَةٍ، اساں پرندیاں کو بھیجیا، وہ پرندے آئے تے پتھریٹیاں چاہتی بندے ہن، اساں اس پرندے کو ڈٹھا، ان دی چھوٹی جی جنج، ان دے پیراں کو ڈٹھا، ان دے معمولی جے پنجے، کہ انہاں پنجیاں دے اندر ایک چھوٹا جیا کنکر، وہ کنکر اگر دور تو آوے تے ہاتھی دے وجود تے ڈھاوے، چلو اولاً تے ہاتھی دا چمڑا اتنا سخت ہوں دے وہ کنکر اثر نہ کرے ہا، لیکن وقت بھی سکو زخمی ہومن سمجھ آندہ ہا، لیکن فجعلہم کعصف معقول وہ کھادا ہویا گھا بھون بن وجنا اے سمجھ نہیں آندہ جسا جنن اساں اس کنکر دا ون کے تجزیہ کیتا، اس پتھری کا تجزیہ کیتا، ساکو پتہ لگ گیا کہ یہ عام پتھر نہیں، یہ ایٹم ہے، اساں ان ایٹم کنے یہ ایٹم بم بنایا۔ سمجھ آ رہی؟ تو میرے اللہ نے اس بیت اللہ دی عظمت کو قائم رکھن واسطے پرندیاں کو بھی کم گن کیتا، اور اس پتھر کو بھی رب نے ایٹم بم دی صورت بنا دیتا تے ابرا تباہ و برباد ہویا۔ کعبہ بیت اللہ دی عظمت اج بھی بلند ہے کہ نہیں ہے؟ زور سے بولو، ہے کہ نہیں ہے؟ میرے دوستوں، میرے بزرگوں، بیت اللہ دی شان یہ اللہ دے قرآن دے اندر تے مدینہ منورہ، مدینہ طیبہ، اے بیت اللہ اللہ دے میرا گھر، ان اول بیت اے میرا گھر تے مدینہ طیبہ دے اندر حضور فرمیدن ما بین بیتی اے لوگو اے جڑا میں محمد دا گھر رہنا، میں محمد دا گھر اے کوئی عام گھر نہیں ہے، معمولی گھر نہیں ہے، کوئی چھوٹا گھر نہیں ہے۔ آؤ آؤ لوگو لوگو اے تے او گھر جائیں گھر دا اللہ دے ملائکہ بھی حیا کریں، اے تے او گھر جائیں گھر دا اللہ دے فرشتے جبریل بھی لحاظ کریں، اور اس گھر دے اتے آ کے سلام پڑھ دے۔ میرے دوستوں، میرے بزرگوں، اج تارے پاکستان دے چندنا ہنجار لوگاں نے اپنی سیاست چمکاون واسطے اس بیت اللہ دی عظمت دا خیال نہیں کیتا۔ میں عرض کراں اے او گھر جے کہ جائے گھر دا ابو جہل بھی حیا کیتے۔ علماء کو سن دے رہا ہوں، ہجرت دی رات آئی اور میرے آقا اللہ دے حکم دے نال انتظار بیٹھے کریں دل کہ کیا کرنے۔ قرآن دے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ
أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. اے پروگرام بیٹھے بڑے دل ایک انہاں دا پروگرام ایک میرے اللہ دا پروگرام. میرے دوستو ساری دنیا ایک پاسے ہو ونجے اللہ دے واللہ غالب علی امری تے میرا حکم میرا فیصلہ ساری دنیا تے غالب. ابو جہل اپنا پروگرام بنا کے آئے 100 سردار قریشیاں دے اکٹھے کر کے آئے اور انہاں دے ہتھاں تلواراں دے دیتیاں ڈھالاں دے دیتیاں. وَهُمِّيَةُ صَنَادِيدٍ مِّن قُرَيْشٍ 100 قبیلے قریشیاں دے انہاں دے سردار آ گئے تے حضور دے گھر دا محاصرہ کیتی کھڑن. حضور دے گھر کو گھیرا دیتی کھڑن. رات عشاء دے بعد آ گئے 8 بجے پہل 9 بجے 10 بجے 11 بجے 12 بجے گھر دے ارد گرد کھڑن تائے دائیں بائیں کھڑن تائے. کئی سردار ایک بیت دیکھ کے تے آکھن لگے میاں او میاں اے دیواراں کوئی وڈیاں وڈیاں تے کوئی نہیں ہیں چھوٹیاں چھوٹیاں دیواراں ہیں. اتنی دیر ہو گئی ہے ادھی رات تو زیادہ وقت گزر گئے کیوں نہ ہوئے جو دشمنی تے محمد کریم نالے تے گھر دی دیوار پھلاؤ کے اندر چلے ونجو. ایک نے بینال گل کیتی ہے بینال کیتی ہے بینال گل کیتی ہے چلدیاں ایک گل حضور دے سب تو بڑے دشمن ابو جہل دے کرنا تک پہنچی ہے. سن دے بے ابو جہل دے کرنا تک پہنچی کہ ایویں سردار پروگرام کھڑے بنے دن جو نعوذ باللہ حضور دے گھر دی بے حرمتی کرو. دیواراں چھوٹی ہیں پھلانگ کے اندر چلے ونجو. میرے دوستو میرے بزرگوں اللہ دا گھر ہوئے یا حضور دا گھر ہوئے حضرت تو سے بھی ایک جملہ فرمیندے رہا نہیں ایندہ محافظ اللہ ہے ایندہ پہرےدار میرا اللہ ہے تے او چاہوے جیندے کولو کم گھن گھنے جیندے کول چاہوے کم گھن گھنے. جب ابو جہل دے کنے اگل پئیے روایات دے اندر آن دے ابو جہل ایویں اٹھے بپھرے ہوئے شیر دی طرح تے سب سرداروں کو سد کی آنکھیں سے او سردارو او قریشیو گل سنو یہ گھر کوئی عام گھر نہیں یہ محمد دا گھر ہے. ساری دشمنی محمد کریم نالے لیکن یہ گھر دے اندر نبی دیاں گھر والیاں ہیں نبی دیاں بیٹیاں ہیں نبی دیاں دیاں ہیں. خبردار کہنے اگر جرت کی تھی کہ اس گھر دی بے حرمتی کرے ساں تو سب تو پہلے میں ابو جہل دی تلوار ہو سی جیڑا اوندا سر تن کنے جدا کرے سی. کھڑکا کے للکار کے جب ابو جہل نے اگل کی تیے کہیں بدبخت کو جرت نہیں ہوئی. میرے دوستوں میرے بزرگوں یہ وہ گھر ہے جے گھر دی دشمن بھی ابو جہل بھی حیا کھڑا کریں دے لحاظ کھڑا کریں دے لیکن انہاں بدبختاں کو ظالماں کو فاسقاں کو فاجراں کو ایک خیال نہیں آیا کہ اپنی سیاست اتھا چمکاون من شروع کی تھی. آج اللہ تو آپ کو گھن منجے روضہ رسول دے ہوتے میرے دوستوں میرے بزرگوں جے مقام تے مواجہ شریف ہے یعنی مبارکہ ہے اس مقام دے ہوتے یہ آیت قرآن دی لکھی کری ہے کہ یا ایوہ الذین آمنوا لا ترفعوا
أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. ایمان والےو اپنی آواز کو اس مقام دے اونچا نہیں کرنا، اونچا نہیں کرنا. میرے دوستوں، میرے بزرگوں، ایک واقعہ تو کو دسنا چاہنا. حدیث پاک دے اندر آنے جس وقت اے آیت نازل تھی ہے، حضور علیہ السلام دا ایک نبی نہ صحابی ہے، نبی نہ صحابی ہے، اکھاں تو معذور صحابی، ہندی آواز قدرتاً بھاری ہے، قدرتاً اونچی ہے، جی میں بعض لوگاں دی آواز بھاری ہوندی ہے. جب انہیں آیت سنی، عربی دان ہا، عربی سمجھتا ہا، اپنی زبان کو تالا لا لیتے، خاموشی دا روزہ رکھ گیتے، چپ دا روزہ رکھ گیتے. اگے نماز دے اللہ سید خدمت باندھائی، سید کو ملتا ہا، سید دائیں بائیں آندھا باندھا ہا. حضور خوش تھی نیال، بلکہ ایک روایت دے اندر دے جلے آوے ہا، حضور پر نور صلی اللہ علیہ وسلم اٹھی کے معان کا کرے دے ہاں. توجہ کرے میری گل تے. حضور اٹھی کے گلہ پہندے ہاں، جفی پہندے ہیں. ان دی بھی ایک وجہ لکھی ہے علماء کرام، کیوں حضور اتنا اندہ استقبال کریں دے ہیں. حدیث پاک دے اندر آندے بے ایمانہ کافراں منافقاں نے حضور علیہ السلام کو آکھا، آقا اساں تہاری خدمت وچ اون ویلے آسوں جرلے توالے کولو اے میلے کچیلے کپڑیاں والے جنہاں دے کپڑیاں چوں پسینے دی بو آندی ہے، اے ملوٹیاں پگڑیاں والے اے نہ ہوویں، اے بیٹھے ہوندن اساں انہاں دے برابر، انہاں دے کٹھے بہن نعوذ باللہ اپنی توہین سمجھتے ہیں، اساں انہاں دے کٹھے نہ بہ سکدے. میرے آقا چونکہ حریص علیکم بالمومنین رؤوف الرحیم ہن، صحیح نے فرمایا اے میرے پیارے صحابہ ہٹھے ویلے آندن ویندن چلو متن انہاں وچوں کہیں بندے کو ہدایت تھی ونجے. صحیح نے صحابہ کو منع کر دیتا، جرلے اے آمن تساں نہ آئے کرو. ہن اکھیں والے تا دیکھتے ہن جو او آئے بیٹھن وہ دائیں بائیں ہو ویندے ہن، لیکن اے تے نابینا اکھی تو معذور ہا. اے ایک دیوار چلے آئے تے او کافر منافق بیٹھے ہن. صحیح کو سلام کیتے، میرے آقا سلام دا جواب دیتے، این سوال کیتے، صحیح نے رخ انور پھیر کیتے، اے بے پاسوں والا ہے ود سلام کیتے، سوال کیتے، صحیح نے سلام دا تے جواب دیتے، پر رخ انور پھیر کیتے، سوال دا جواب نہیں دیتا. اے چارے پاسوں آئے، جب صحیح نے سوال دا جواب نہیں دیتا چپ کر کے ٹر پائے. کوئی گل نس کی تھی، بس ویندیاں ویندیاں ایویں ویندیاں ویندیاں خیال آئے عبداللہ تیرا جرم تے کوئی نہیں، قصور تے کوئی نہیں، غلطی تے کوئی نہیں. ٹھیک ہے حضور اللہ تے محبوب ہیں، لیکن میں اندھا محتاج انہاں دی خدمت دھکے دھوڑے کھاندا ہویا ٹر کے آیا. اللہ میرے سوال دا جواب ہی نہیں دیتا. بس جب انہیں درخواست اپنی سپریم کورٹ دے اندر دائر کی ہے نا تو اسے والیو رب نے فوراً فرمایا جبریل لبیک یا جلیل، میرا قرآن کھنون تے میرے حبیب کو آگ عبس و تولا ان جاءہ الاعمی. میرے محبوب کیوں رخ انور پھیرے، کیوں پیشانی تے بل پاتن، کیوں او جرلے نابینا آئے ان دی گل دا جواب نہیں دیتا. لوگوں حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے جب یہ عباسہ دا لفظ پڑھیا
ایویں جی میں باز پرس کیتی ہوئے اللہ نے ایکشن گیدا ہوئے سہیں کو کیوں کر کے اللہ نے جواب گیدے پیچھے حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم فوراً عبداللہ ابن ام مکتوم کو سڑوائے نے آ کے ہان نہ لائے نے اور صحیح نے فرمایا عبداللہ کوئی بھی ویلا ہوئے تو میں محمد دے در تے آوے میں محمد اٹھی کے تیرا استقبال کرے سا تو میرے دوستوں میرے بزرگوں آجی عبداللہ ابن ام مکتوم آیت نازل ہوئے لا ترفعوا اصواتکم اپنی آواز اونچی نہ کی کرو ہندی آواز قدرتن بھاری ہے زبان دے ہوتے منہ دے ہوتے چدتا لالا گیتے جندرا لا گیتے بلیندہ نہیں ہے علیندہ نہیں ہے ایک دن گزرے دو گزرے ترائے گزرے چوتھے دن میرے آقا نے صحابہ کو پوچھے عبداللہ نظر نہیں آندا آقا آندار آندے آئندہ نماز سے آوے تے ول میرے کول گھن نمائے اگلی نماز سے حضرت عبداللہ ابن ام مکتوم آئے میرے آقا نے بلائے صحیح نہ سجے عبداللہ جواب نہیں دینا پر اکھاں وچوں ہجواں دے سیلے رواں جاری ہیں اکھاں وچوں ہجواں دی برسات میرے آقا عبداللہ بولتے صحیح عبداللہ چپے صحیح ہم اللہ کے عادل عبداللہ علیدہ کیوں نہیں اللہ میں محبت کو آدھا پیا عبداللہ روندے روندے عرض کرے دے آقا آیت نازل تھئیے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی لا تجہروا له بالقول کجار بعضکم لبعض اتھا آواز اونچی نہیں کرنی آواز اونچی نہیں کرنی آقا میری آواز قدرتن بھاری ہے میں بے سوچم اگر میں علامہ تے میری آواز تاری آواز گلو اونچی تھی ونجے ان تحبط اعمالکم میری زندگی بھر دیاں نیکیاں کی تھیں ضائع نہ تھی ونجن چمدہ روزہ رکھن برداشت کیتے لیکن اس مقام دے ہوتے اچھا نہیں بولے آؤ اچھا نہیں علایا میرے دوستوں میرے بزرگوں اساں علماء دیوبند خاتم ہے سارے بزرگ سارے اسلاف حضرت مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ علیہ جلے بانی دار العلوم دیوبند جب مدینہ طیبہ دے سفر دے ہوتے آپ ٹورل آپ چلن اٹھتے اٹھتے سوارن میرے دوستوں تو سے والے ہو حضرت نانوتوی رحمت اللہ علیہ اجل 10 میل دور مدینہ طیبہ تو 10 میل پر وطن تھائے مدینہ طیبہ تو فوراً اپنے شاگرداں کو آدھن ساریہ بانا کو آدھن اور لوگو میں کو سواری تو لہا لو اٹھا تو لہا لو حضرت حالت 10 میل دور ہے مدینہ فرمایا میرے کول پوچھو میریاں دل دیا نگاہاں روضۃ الرسول کو نے دیا پئیاں حقیقی واقعہ ہے سچا واقعہ ہے حضرت نانوتوی رحمت اللہ علیہ اٹھ تو لائے پائے سواری تو لائے پائے عاشق دیا نگاہاں پتھریلی کنکریلی زمین پیران دے اندر پتھر چگدن جتی کوئی نہیں خون پیر لیکن زبان دے ہوتے ترانہ جاری ہے آدن جیوں تو ساتھ سگانے حرم کے تیرے پھروں جیوں تو ساتھ سگانے حرم کے تیرے پھروں اور مروں تو کھائے مجھے مدینہ کے مردار جیواں تے مدینے دے کتیاں دے نال پھراں جیواں تے مدینے دے کتیاں دے نال پھراں مراں تے مدینے دے کیڑیاں مکوڑیاں دی غذا بنا
میں پوچھے اے نانوتوی تو دیوبند بونی کئی مرتبہ میرے آقا دی زیارت کو نصیب ہوئے، تو اپنے آپ کو مدینے دے کتیاں جیسا بھی یاد ہے۔ حضرت نانوتوی فرمیندے مولوی صاحب میں مدینے دے اندر ایک عرصہ گزارے زندگی گزاری ہے، اساں عام طور تے کتیاں گنے دے ہیں، کتا صبح بھونک دے، شام بھونک دے، دوپہر بھونک دے، رات بھونک دے، وجہ کول بھونک دے، بے وجہ بھونک دے، لیکن مدینہ طیبہ دے اندر میں ایک عرصہ گزار کے ڈٹھے مدینہ طیبہ دا ایک کتا حیوان جانور حضور دے گھر دا حیا کرے دے ہوئے بھونکدا نہیں ہے، بھونکدا نہیں ہے۔ تسا لوگ بھی گئے ہو سو ایمان لال نساؤ۔ میں سب تو پہلے سن 84 دے اندر گیا ہم، میرے مخدوم حضرت فردوسی صاحب بھی اٹھائی ہن، 4 مہینے ایسا کٹھے گزارن، اللہ دی قسم اٹھا کے آدھاں، قرآن خدا دا گواہ کر کے آدھاں، اسا مدینہ طیبہ دے اندر کتے تے ڈٹھن لیکن کہیں کتے کو بھونکدا نہیں ڈٹھن۔ یار جائیں گھر دا جائیں شہر دا کتے بھی حیا کرن، انسان نما کتیاں کو حیا نہیں آیا کہ اس گھر اس دردہ انہیں کو خیال نہیں کہ حکراں ہلڑ بازی یہ وہ کتھاں گئی ہے ساری مسلمانیت، کتھاں گئی ہے ساری انسانیت۔ اختلاف رائے دا ہر کہیں کو حق ہے، سیاسی اختلافات دا ہر کہیں کو حق ہے، لیکن اپنا اختلاف اپنی حد تک رکھے، وہ روضۃ الرسول ہے جنہیں بارے حدیث پاک دے اندر آن دے کہ جیڑی نمار میرے آقا نے اس دنیا تو برکا وٹائے اسے نمار تو اسے وقت تو 70,000 فرشتہ صبح 70,000 فرشتہ شام میرے آقا دے روضہ اطہر تے صلاۃ و سلام پڑھن آندے تے رحمتاں بھیجن آندے۔ کتنے ہزار؟ 70,000 صبح تے 70,000 شام تے قرآن دے وما یعلم جنود ربک الا ہو، انہاں دی تعداد اتنی ہے کہ کوئی شمار نہیں کر سکدا، تے جیڑے فرشتے پہلی نہار آئے ہن اج 1450 سال گزر گئے، بلکہ قیامت دی صبح تک دوبارہ انہاں دی واری ولا نہیں آونی۔ جتھاں فرشتے رحمتاں کھڑے بھیجے دن، صلاۃ و سلام کھڑے پڑھ دن، جتھاں انسان صلاۃ و سلام کھڑے کر دن، تے اساں ون کے اتھاں اس قسم دی ہلڑ بازی کروں تو پورے ملک دے اندر احتجاج ہو رہا ہے۔ تو حضرت توسوی سے حضرات توسوی صاحبان نے بھی آکھے بھی ان دے اندر اساں بھی اپنا حصہ بھی لے دے ہوئے حرمین شریفین دی عزت اور ناموس واسطے اس پروگرام دا انعقاد کیتے نے۔ تساں دسو کیا خیال ہے تہاڈا بغیر کہیں سیاست دے جنہاں لوگاں نے ایسا کم کیتے ایسا اقدام کیتے تساں دی مذمت کریں دے یا نہیں وے کریں؟ جڑے کریں دے اندر ہاتھ کھڑا کر کے دسا میں نعرہ تکبیر، انشاءاللہ حضرت توسوی صاحب دے ابابیل زندہ ہیں اور اساں قسم کھا دیے عظمت حرمین شریفین دی عزت اور ناموس دی تحفظ دی کہ جائے مقام تک جتوں تک اساری رسائی ہے، ساری کوشش ہے، زبان نال پیغام نال ساری اگرچہ مثال تا ساری اس کال کڑچھی دی ہے جیڑی چیخے دے اتے کیا ودی سٹیں دی ہے چونج نال ہیں او قوم کرڑا پھوکے ودا دینا ہا جو بھا زیادہ تھی وے تے کال کڑچھی او پانی ودی سٹیں دی ہے کہیں پوچھیا کال کڑچھی تیرے اس چلو بھر پانی نال
یہ کوئی ختم تھیندا پہ چیخا آکھن لگی سا کوئی دے نال غرض نہیں سکو یار دی یاری نبھاون دے نال غرض تو اساں اپنا حصہ پاون دی خاطر بھئی جڑے جھولی والے حضرات ہیں وہ جھولی پھیر گئے نا اپنی سنت دے بعد پھر اندر آندے تو میرا وقت اگرچہ بہت تھوڑا ہے لیکن اپنا مدعات معافی ضمیر جہاں میں اظہار کرنا چاہنا ہم اس تھوڑے وقت دے اندر میں تھوڑے لفظاں دے نال تاری خدمت دے اندر گزارش کیتے تو انشاءاللہ العزیز سارے بعد بھی جاری راسی عصر تک اور مغرب دے بعد بھی جاری راسی رات دے انشاءاللہ العزیز جائے وقت تک تساں تمام حضرات کو درخواست ہے کہ تساں ثواب سمجھتے ہوئے ثواب سمجھتے ہوئے اس پروگرام دے اندر اندیاں بیاں نشستاں دے اندر میں شرکت کرے سو یا نہ کرے سو انشاءاللہ العزیز ادھا ہی منٹ میں تو درود پاک پڑھ گنا محبت نال باواز بنا محمد دا دربار جنت دا ٹکڑا جانا ٹھیک ٹھندا پہ زور سبحان اللہ اے محمد دا دربار جنت دا ٹکڑا اے محمد دا دربار جنت دا ٹکڑا صبح و شام نوری سلامی کرے دن ادب دا مقامی گناہگار بندے ادب دا مقامی گناہگار بندے چوکھٹ اٹھے غلامی کرے دن محمد دا دربار جنت دا ٹکڑا صبح شام نوری سلامی کرے دل ادب دا مقامی گناہگار بندے محمد دا دربار جنت دا ٹکڑا محمد دے روزے جوے کو بہارا محمد دے روزے جوے کو بہارا دربار وچ ترے مقدس مزارا دربار وچ ترے مقدس مزارا سجیوں صدیقے تے نال عمر ہے پوچھڑ والیاں کو مقامی دس دل محمد دا دربار جنت دا ٹکڑا آخری مصرع زور نہ لگ سبحان اللہ تو عالم تے فاضل تے پرہیزگار تو حاجی تے مومن تے شہداء زوارے تو حاجی تے مومن تے شہداء زوارے افسوس ایمان پوچھ دے انہاں دے نبی نال جو ہم کلامی کرے دے محمد دا دربار جنت